اخر فیصلہ شوا زان صلح وجنے دا خبر دل تا پراز کی کی دے اور دا فیصلہ اوکے چھ سوا سوک دی حرم تا طول نمخ کی دا بار نراغے دی خوا دل تی کا بار بنزی نو کہ سوک دی حرم تا دا بار راغے دا فیصلہ پاغی کسوانے کو اس طرح دا حدود اربا دا حرم حدود ارباؤ تو منتظر دی چھ دیکھوان بسوک رازی دیکھوان بسوک رازی دیکھوان بسوک رازی بلخوان بسوک رازی ہر قوم دا ہر قوم سردار منتظر دے اللہ اکبر راتن کے راغے چنمی محمد الرسول اللہ دے صلی اللہ علیہ وسلم اللہ اللہ عجیب قدم اور عجیب انداز سر چھ خورے خبر سنگا برا گلی منتا خبرو را پتہ نشتے دیکھا نا او مدینی والا کلچ نبی اجرت کاؤ گا نا دا مدینی جنا کئے کوٹو تا خطلے ما شمانی کوٹو تا خطلے اور پیغمبر چکر تشریف راوڑی نای سندرے ویلے کتابوں نے کراج سندرے ویلے لیکن اگر زمان دیدی دور سندرے نا دا خطش تور کنزلی دی دا خطش تور دا قرآن سنت سر دشمنی کول دی اگر سندر دعوة طلع البدر علينا من سنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله دا دا سندر آوا کتابون لکی چاہی تغنی شورو کرا سندر آوا کنا دائی سندر دعوے طلع البدر علينا من سنيات الوداع بدر سپوگنے دا ودا دا غرد چوٹا ان راو خطا وجب الشکر علینا ما دعا للہ دا سو پرچ دی دنیا کی دا اللہ دا توحید بلن کی موجود دی تاغی پوری منگ باند اللہ شکریہ و ادا کول واجب شلا منگ با مشد اللہ شکریہ ادا کول دا سی سندری بیاغی زمانہ کی خیر عرض میں دا کول چی رسول اللہ صلی اللہ علیہ وسلم حرم تا چی قدم کی خود اغا سنادید قریش و سرداران و سربراہان کلچ اغی نظر ذات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ماندو لگی دا نو ٹولو پا منی و محبت سرا و شوق سرا وی واللہ لقد جا الامینو قسم دید اللہ پاک چی اس دی حرم تا نہایت امانتدار انسان راگے یو انسان راگے خو امانتدار انسان راگے نبی علیہ السلام دا پورا قوم امین و پورا قوم امانت دارو دا خلق و امانتون ہم ورس غپراتو دا پورا قوم امانت دار لا خل نبوت نو ملا شیکن آگی زمانی خبر دا خلق دا سی اعتراف کو قسمون اخری چی جال امین او چراغی او فیصلہ کی سنگا ویدا فیصلتو کا نبی اسلام دا خواسان دا یو سادر واچوئے او دا حجر سودو پاگی سادر کی کی دو او تاسو چھ سمر قومون استاو سرداران دا طول دا سادر اچت کی او چھ سو وقت کے زیر آگے دا گٹی خودو ناغب بیازکی دا وان سمر خیستا فیصلہ وان ہر قوم دا ہر قوم سردار تا دا اعزاز ملاو شا چاہے سادر اچھت کا پہ سادر کی عجر اسود پروت معلوم اشو زمان جاہلیت کی ان خلقوں کو جماعت خدمت کھاؤں اپا دیو فخرم کو چمن جماعت جوڑ کر دیں عرض داری چھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نبوت نوخ کی دا طول مخلوق پہ نظر کی امانت دارو اس سوال دا دے چکم خلق ورطا امین ویلو آئی خلق ورطا ابتر سنگا ہوئی اور بیائی والی ورطا ابتر دغا زی چلی دا دا سوچ دے چکم خلق سرز مخ کی اوئی امانت دار دے اور چی بیا دغا ہستی تشریف راوڑی او اغا چچا ورطا امانت دار ویلو اغی ورطوی چی دے ابتر دنو دا ولی دا سوئی
دا زین کی تاسو لیک سوچو کئی نو مسئلہ بحل شی او دیدی مسئلی حل کولو دی پارس دیر وقت نلیب درکار سدیر زیات مطالعہ ندا پکار لکھون دی سوچ بکار دی اور حق دا دی چی پیغمبر پاک صلی اللہ علیہ وسلم ورتنشتی آویلو نور دیر اگدنا بسلن دا خبر سشوا پیغمبر پاک ورتر اشتیاوی بس اور اشتیاوی کم خبر آوا آیا او کلمہ دا چمنگا ویو پخلی باندے دعا کوئی چکت دی زرکم کشی اور پیری پیران عبدالقادر جیلانی رحمہ اللہ لکھی چھ دا ایمان دی پارا مؤمن کے دو دی پار شرط دادے چھ دا کلمی دا توحید دا لا الہ الا اللہ محمد رسول اللہ ترجمہ پخپل زبان کی پخپل لغت کی تی اوپی جنی بس سرے کامیاب کی من خوئی خومنگا سب پکی اردو دا سب پکی فارسی دا سب پکی عربی دا گڑا وڑے ہوئیو او کی بیا چانا تا پوسو کی چھ ترجمہ صدا نوئی با معبود برحق نکوئے برحق سمانا دا مغی فارسی نیویلی اکی وی ورطا چھ معبود سمان دا مغی عربی نیویلی دیر پار عبدالقادر جیلانی رحمہ اللہ لکی چھ پخپل جبی کے بزدکے ستا چھ کم جبا دا پختو دا اردو دا فارسی دا انگریزی دا سو انکو دا سبل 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 سجبا دا چھ پخپل جبی کے ترجمہ ازدکے نالو پوی پوی گئے اور حقا دقا خبر ہوا چھے پیغمبر صلی اللہ علیہ وسلم سوی ایوہ الناس قولو لا الہ الا اللہ تفلہو دا کلمہ اور دقی تا حدیث پاکی وی افضل کلمت لا الہ الا اللہ پا تمام کلمات کے غور کلمہ اغدا دے چھتا دا لا الہ الا اللہ ورد کہے بیا بیا وے لا الہ الا اللہ او تا صبح حدیث مبارک اوردی حضرت موسیٰ کلیم اللہ اللہ رازدار پیغمبر دے یا رضی منی او شوق کراغے اللہ پا دربار کی عرض کی چھے اللہ پاکا سخاص ونی کلیمہ سخاص ونی ورد سخاص غنی ذکر رات را کی چیز پاگی بانتا یادوں اللہ پاکو فرما چے موسیٰ وَلَا إِلَهَ إِلَّا اللَّهِ لَا إِلَهَ إِلَّا اللَّهِ حضرت موسیٰ عرض کی چیا الہ العالمین دا ورد دا کلمہ چی دا دا خود دنیا ہر وڑی کے ہر لوی ہر نر ہر زنانا دا خو کلمہ خو لا الہ الا اللہ دا خو دا ہر چاہ وردی زبان دے زمان اللہ پاکا ما تا صدا سی کلمہ او خیا چھ سنگ تاز پو وصف دے کلیمیت کی خاص کلمہ او تاز جرگ مار اخپل زان لگر ظلمہ تا ما تا وصف کلیم نصیب کر دے زمان اللہ پاکا دا سی خصوصی ذکر را تراکا چاہ خاص زمان ذری کو ما اور دے خلق و ناغ ذکر جدا اور ممتاز وی زمان اللہ سے خاص ذکر نصیب کا خاص ذکر رات را کا اللہ پاکو فرمایا چھ موسیٰ کلیمہ ٹولو کے خاص ذکر لا الہ الا اللہ دے اور بیا فرمایا چھ دا کلیمہ دا سے خاص ذکر ذکر دے چھ کل دا قیامت میدان وی یو طرف تستاسو ٹول نفلی اعمال کہ دا میزان عدل پچابڑی کی خودشی بل طرف تصرف دا کلمہ دا لا الہ الا اللہ کی خودشی دا کلمہ دا لا الہ الا اللہ دے چابڑے باقی تمام کلماتو بان بس قیل و درمشی دیرے پار دا ورد پکار دے چلا الہ الا اللہ نس دیرے ورد خو پکار دے لیکن ورد علا پکار دے رنو یا ساتے چھ مطلب بانے پوئی گئے او پا مطلب بانے چھ پوشن بیا پی عمل اکی چھ کل دا کلمہ ہم وی تے پا مطلب ہم پوئی گئے او بیا پی عمل ہم اکی بیا گورے دے کلمی فائدے دیر زیادی دی زکر دا کلمہ خو بخلق ویلا آجی پوئی دل پی خوامل با پی نکاو قرآن پاک سورت صافات ذکر کئی دا
مشرکین مکہ چکل دا لا الہ الا اللہ نمنکر شلا قیامت میدان بھئی اور ملائک دا عذاب با دا کافران چی دی کفارو دا ڈلی دا بے پت کرو کی ترلی جانم طرف تبی روان کری مخ کی کری بھئی اور جس سنگا مجرم وحلے کی گی دا سی بدوی پا کورو بانی وحلے کی گی تپوس بکی گی چی دا خلق ولی جہنم تا شرر کی گی پشان دا ڈنگرو دا ساورو لگے یو ذمہ دار چی دیس و لور اغسطی اور روانکاری ساوری چی دے آئیلا پسمت صحیح بانی بی روانکار ساورو لرا چکو سرا ڈنڈو سرا و لور اسر وحی دا سی فرشتو بدا مشرکین دا ساورو غندی مخی کریو پا لورو بیولی تا پوس لکی گی چی دا ولی دوی دا سی وحل لکی گی ولی دوی شر لکی گی ولی دوی پا دی کو تکو باندی او پا دی کو رو بانی وحل لکی گی قرآن پاک فرمائی انہم کانو اذا قیل لهم لا الہ الا اللہ یستکبرون دو دی جرم صرف دا دی چکل دنیا کی دا لا الہ الا اللہ کلمی بیان بوشا دا لا الہ الا اللہ مطلب تب دوی رابر لکی دل پا لا الہ الا اللہ باندی عمل کولو تب دوی رابر لکی دل دا لا الہ الا اللہ از دا کولو تب دوی رابر لکی دل یستکبرونا دوی با انکار کو قرآن پاک فرمائی وَإِذَا ذُكِرَ اللَّهُ وَحْدَهُ اشْمَأَزَّتْ قُلُوبُ الَّذِينَ لَا يُؤْمِنُونَ بِالْآخِرَةِ جس وقت دا اللہ دا توحید ذکر کی گی طول مسلی خلق آوری شوق سر آوری مین سر آوری محبت سر آوری مز مسلح بو آوری زکاة مسلح بو آوری حج بو آوری طول مسلی بو آوری لیکن کلچِ اِذَا ذُكِرَ اللَّهُ وَحْدَهُ کلچِ اللہ ذکر چرے وحدانیت سرا توحید سرا یو والی سرا بیان شی چھ بھئی دا مسئلہ پا دی عنوان بیان شی چھ تمام مخلوق کارساز اللہ دے تمام مخلوقات و متصرف اللہ دے دا تمام مخلوق و دا خیر و شر زموار و مالک اگر صرف دا اللہ ذات دے تمام اختیارات اگر ذات سخدی اگر دا خپل خودی اختیارات چھ دے اچاتن حس نبیتا حس ولیتا اس ملکتا حس جنتا اس فرشتی اس پیریتا اگر اخبر اختیارات نہیں دی حوالہ کری یدبر الامر من السماء الارض تمام نظامی علیوی آجی سفلی اسمانوں نظام زمکی نظام جوی منسکی نظام انسانانو نظام جناتو نظام دا تمام مخلوقاتو نظام اگر ذات یکی تنہا خود بخود چلی اگر اچات اختیارات نہیں دی ور کری چھ سوخ کی دا کلمہ پا دی عنوان سرہ پیش کرشی قرآن پاک فرمائی اذا ذکر اللہ وحدہ اللہ پا توحید چھ اللہ ذکروشی اشمع عزت قلوب اللذین لا یؤمنون بالآخرہ آغا اچھنو لشی پریشانشی تنگشی زنہ دا خلقو چھ پاخرت ایمان راوی اسی بہارا مسئلہ غور سر آوری سوچ پور سر کی مین سر آوری لیکن کلا چی دا مسئلہ دی توحید بیانی گی چی ہر صدق دی تمام کائنات اختیارات یو اللہ سخدی خیر و شر مالک صرف اغزات تے گورے بل سوک نہ دے دا مسئلہ پا خلق باندی را گرانوی حالانکہ دا ایمان مفصل ایمان مجمل دی خلقو ہر چاپ یاد کرے دے لیکن کاش کاش چے دے ارمان دے چپ مطلب زان پوا کرے دے پائے کے اوٹے کے داؤ والقدر خیر ہی و شر ہی من اللہ والقدر خیر ہی و شر ہی من اللہ والباس باد الموت ایمان پا دی خبری راوڑے چی قدر خیری ہی و شری ہی دا خیر اندازی و دا شر فیصلی طول دا اللہ پاک طرف نکی گی اور اے خلق پا دی یقینو کہے چی مر نپست دوبارہ جن حق دے اور مر نپست جن کی بیاد حساب و کتاب سلسلی بشوروشی بیاد جزا و دا سزا سلسلی بشوروشی آل ایمان دی پار دا ایمان بانی درجی بورکو لکی گی اللہ پاک در رضا چی دینا
انعامات ملاوی گی اور دا کفر و شرک والو دے پارا سزاگانی با پرانی سیشی اور دے اللہ پا غضب با پی متوجی شی والباس باد الموت مر نفس جن بانی یقینو کئے اس دا خبر خو من طولو خلقو یاد کری دی او کل کل با دام بی منگا آمنتو باللہ کما ہوا بی اسمائی